بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين میں پھر شان نبی دے بارے کیوں نہ محبت دے جملے بولا پھر میں کیوں نہ کہہ دیاں ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کرا او دے حسن و جمال دا جگ وچ سانی نہیں کوئی آمینہ دے لال دا جگ سارا او دا تابے دار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا امی عائشہ دا حجرا تے جنت دا ٹکڑا اس حجرے وچ وضوحا والا مکھڑا یارا نال ستا اوتھے یار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا